اور شہباز بھائی وی ایتھوں نکل پئے نیں۔ بارش اتنی ہو گئی، دیکھو کتنی زمین جیہڑی نا تھلوں نرم ہوئی پئی، مٹی وغیرہ جیہڑی نا، اتنی زیادہ بارش ہو گئی، ٹھیک ہے۔ اور انتظار دیاں گھڑیاں ختم ہو گئیاں کہ تے ماشاءاللہ بارش وی صبح صبح شروع ہو گئی ہیگی اور نال تیز ہوا چلی گئی۔ اوہ سامنے دیکھو نا، اور اوتھے تاں تھوڑے جیہے ہیگے نا ہولے نیں گے ٹیے، ایہہ اچھے والے نیں۔ ایہناں کول، تہاڈے کول سب توں اچھا ہی پیا سی نا؟ ایہہ سب توں اچھا ہی ہے۔ ہاں، سب توں اچھا ٹیئر ایہناں کول ایہہ پیا سیگا اور ایہہ ہی لیا، وزنی ٹیئر جیہڑا ہوندا ہیگا۔ والے ادھر پئے ہوئے نیں۔ ویسے وی ٹھیک ہی ہے، ویکھ لیں ادھر کیہڑا پیا ہووے۔ او جی بھائی صاحب، دریا بنے ہوئے نیں تے ہالی تک اگے اگے رستے کی ہو۔ چیک کرو جی، ساڈے گھر the front side. السلام علیکم جی، کی حال چال نیں فیر ساڈے دیکھن والے تمام بھین بھائیاں دے؟ اسی امید کرنے آں کہ ساڈے دیکھن والے تمام بھین بھائی بالکل ٹھیک ٹھاک ہون گے۔ تے الحمدللہ جی اسی بالکل ٹھیک ٹھاک آں گے۔ ماشاءاللہ جی، موسم چیک کرو کنا پیارا بن گیا ہویا ہے۔ اور تقریباً فقط 10 منٹ پہلے اتنی زیادہ گرمی سی نا کہ میں کہنا آ گیا پورے پاکستان لوک دعائیں کر رہے ہونے کہ کسے طریقے اج بارش آ جاوے، اور اللہ دے کسے نیک بندے دی اللہ پاک نے سن لئی ہیگی۔ ہن ماشاءاللہ موسم بڑا ٹھنڈا ٹھنڈا بن گیا ہویا ہیگا۔ بارش نہ وی آوے نا، موسم اینا ٹھنڈا بن گیا ہیگا، دل رج گیا ہیگا اک واری نا۔ تقریباً کوئی 10 منٹ پہلے دی گل ہیگی، میں ولاگ شروع کرن دی ٹرائی کیتی ہیگی، میں کہیا ولاگ سٹارٹ کریے، لیکن بھائی صاحب جی ولاگ کی سٹارٹ کرنا سی، گرمی اتنی زیادہ سی، فون نہ کڈھی دا سی، ہیٹ اپ ہو جاندا سیگا، فیر جا کے فریزر رکھی دا سیگا، تھوڑا بہتا کول ہوندا سیگا، فیر ولاگ بنان جائی دا سیگا تے ویڈیو جیہڑی اڈن لگ جاندی، مطلب کہ نا ٹھیک طرح کم ہی نہیں موبائل کر پاندے نیں گے، اتنی زیادہ گرمی ہوندی ہیگی۔ اور ڈیوائس وی ایہو جی میرے کول اچھی نہیں ہیگی یار، کیمرہ وغیرہ کوالٹی وی ایہدی اتنی اچھی نہیں ہیگی۔ ایس وجہ توں میں کوشش کرنا ہیگا کہ ہو سکے، کوشش کرنا ہیگا جتنی اچھی طرح ہو سکے تہاڈے نال ولاگ وغیرہ بنا کے شیئر کراں، لیکن فیر گرمی وغیرہ ہووے نا تو ادوں فیر ولاگ وغیرہ بنانا بہت مشکل ہو جاندا ہیگا۔ اور اج دے دن جی آپاں بہت ہی وڈا نیک کم کرن جا رہے آں گے، کیونکہ پہلے آپاں مسجد ادھر تعمیر کروائی سیگی پنڈ دے وچ، اور اوہدا مینار دا کچھ کم جیہڑا نا پینڈنگ وی ہیگا۔ اوہ کم تاں پینڈنگ ہے، انشاءاللہ تعالیٰ اللہ پاک نے چاہیا اگر کوئی میرا بھین بھائی تعاون کر دیوے گا نا اس کم وچ، تو انشاءاللہ تعالیٰ آپاں مینار دے کم پینڈنگ ہے نا، اوہ کمپلیٹ کروا لواں گے۔ مینار تے ٹائلاں لگنیاں نیں، مسجد دیاں ٹائلاں رہندیاں نیں گیاں، اور مینار دے اتے تقریباً کچھ وار وی لگن والے رہندے نیں گے۔ اور اگر کوئی میرا بھین بھائی اللہ دا نیک بندہ مسجد دے نیک کم حصہ لینا چاہندا ہووے، تسی میرا رابطہ کر لینا۔ تھلے میرا واٹس ایپ نمبر ہوندا ہیگا، اوہدے تے میرا رابطہ کر لینا۔ کوئی مسجد دے تقریباً مینار دا کچھ کم ہیگا، باقی اندر فین وغیرہ لگن والا، پنکھا وغیرہ لگن والا، مسجد وچ نمازیاں نوں بڑی پرابلم بندی، مینوں کتنی واری اوہناں نے کہیا ہیگا۔ تے کچھ تھوڑا بہتا نا اوہ، کی کہندے نیں گے یار، اوہ پلمبر دا کم رہندا ہیگا، ٹنکی وغیرہ رکھنی ہیگی اور باقی ٹوٹیاں وغیرہ دا، اوہ ٹوٹیاں وغیرہ دا میں اپنے کولوں کر دیواں، کوئی میرا بھین بھائی ٹنکی وغیرہ دا اوہناں دا کر دیوے نا، چلو مسجد دا ادھرلا جیہڑا نا کم ہے کمپلیٹ ہو جاوے گا۔ اور کافی لوکاں نے ایہہ وی ذہن کہنا، حسن پچھے توں چھڈی جانا کم تے اگے توں جیہڑا نا ہور کروائی جانا۔ ایہہ کم جیہڑا ہیگا، ایہہ ایس مسجد دا سیگا اور ایس ٹائم جیہڑے انکل جی ہوراں نے میرے نال رابطہ کر کے کیتا ہے مسجد دا، اوہ جی اک ہور مسجد ہیگی، آپاں اوہدی چھت ڈلوانی۔ ایسے طرح دی مسجد ہے جیویں آپاں ایس مسجد دے آئے سی، ایہدی چھت ڈلی ہوئی سی نا، لیکن اینا وڈا نیکی دا کم ہیگا کہ آپاں ماشاءاللہ مسجد نوں آباد کرنا اس نوں۔ جس طرح ایہہ مسجد آباد ہو گئی، آباد تاں ہو گئی نیں، لیکن ایہدے چ ایہہ مین ہیگا کہ استنجے واسطے نا اوہ واش روم یوز کرنا ہوندا تے فیر اوہناں ٹوٹیاں وغیرہ جیہڑا نا پانی بیسٹ رہوے گا، ٹوٹیاں وغیرہ لگیاں ہون تے مطلب اندر اوہ باہروں نلکے توں پانی بھر کے فیر استنجا کردے نیں گے۔ ایس واسطے نا میں کہندا سیگا کہ ایہدلا جیہا کم ہے نا مسجد دا، ایہہ وی کمپلیٹ ہو جاوے۔ باقی ایہہ ہیگا کہ ایہہ وی انشاءاللہ تعالیٰ اللہ پاک نے چاہیا تو ہو جاوے گا۔ ایس ٹائم فی الحال میں جاون لگیا شہر، سدھی سدھی تہانوں گل کراں، اور اوتھوں جی ادھر اک نال والے ساڈے پنڈ دے نال ہی اگے پنڈ ہیگا، 620 پنڈ the number ہیگا۔ اس پنڈ دے وچ مسجد ہے چھوٹی جی، اور تقریباً جی قریب قریب آبادی ہے۔ پنڈ تاں کافی وڈا ہے نا، پنڈ دے وچ تقریباً دو مسجداں نیں گی۔ اک اوہ ہیگی جیہڑی آپاں ہن تعمیر کروانی ہیگی، اور اک الگ ہیگی، اوہ وڈی جامع مسجد ہیگی، اور اوہ پنڈ دی اک نکر تے آ جاندی ہیگی۔ اس وجہ توں فیر مطلب کہ اوتھوں نمازیاں نوں ادھر چل تے جاون تے کافی ٹائم لگ جاندا سی۔ اس وجہ توں اوہناں نے فیر نا اک سائیڈ تے چھوٹی مسجد تعمیر کر لئی، لیکن اوہدی چھت ڈلواون دی اوہناں گنجائش نہیں سی۔ فیر اوہناں نے میرے نال رابطہ کیتا اور مینوں اوہناں نے کہیا، تقریباً ایس مسجد دی چھت دی میں کوشش چ لگیا ہویا سیگا 2-3 مہینیاں توں، اور ماشاءاللہ تقریباً کوئی چند دن پہلے ہی میرے نال اوہناں انکل ہوراں نے رابطہ کر کے اوہناں نے کہیا، حسن بیٹا، میں جیہڑا مسجد دی چھت دا کرنا چاہندا۔ میں کہیا چلو ٹھیک ہے، اچھی بات ہیگی، مینوں وی ایس نیکی دے کم حصہ لون دکھاون دا موقع مل جاوے گا۔ اور جی اج اسی جاون لگے آں چل کے اس مسجد دی چھت دے ٹیئر گاڈر جیہڑے نا لے آنے نیں گے۔ ٹیئر گاڈر لے آنے آں گے۔ اس توں بعد انشاءاللہ تعالیٰ فیر جی ٹائلاں وغیرہ خریدی نے، اتھوں خرید کے، سیمنٹ وغیرہ خرید کے، ریت والے نوں میں اج کہہ دتا ہیگا، صبح تک میرا دل ہے اوہ کم شروع کیتا جا۔ باقی فیر دیکھنے آں کہ جو وی بندا گا، صبح نہ کر پائے، پرسوں انشاءاللہ تعالیٰ جی اس مسجد دا کم آپاں شروع کر لواں گے۔ اور کافی ویوراں نے مسجد دیکھی وی ہوئی، تہاڈے ذہن چ نہیں ہونی، لیکن انشاءاللہ تعالیٰ اگے آون والے دناں چ دیکھو گے ہن فیر۔ اور آئے ہائے ہائے ہائے، کیا بات ہے، ماشاءاللہ، کتنا خوبصورت منظر ہے۔ ویسے ولاگ میرا ہن اڈ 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 کے سارا بندا ہیگا۔ تے اوہ کیمرہ ہی بس اس طرح، فون ہی اس طرح دا ہیگا۔ کوئی نہیں، انشاءاللہ تعالیٰ چینج کرنے آں۔ کوشش تاں میں وی آں گا کہ فون جیہڑا میرے کول بیسٹ آ جاوے، لیکن اپنے کول اتنا بجٹ ہی نہیں ہیگا۔ اپنے گھر دے خرچے بڑے اوکھے چل رہے نیں گے، یوٹیوب دی تاں کوئی انکم آندی نہیں ہیگی۔ اوہ بہت مشکل نال گھر سنبھال رہے آں گے، فیر اتوں فون لویے تے ایڈوں حالات بہت زیادہ خراب ہیں۔ انسٹالمنٹ تے وی فون لون دی اس ٹائم اپنی ہمت نہیں ہے۔ انشاءاللہ تعالیٰ جدوں اللہ پاک نے چاہیا لیا تے جانا ہی ہیگا۔ اور ٹھیک ہے امی جان، آ جاؤ فیر چلیے آپاں، لے آئیے فیر انشاءاللہ تعالیٰ چل کے نا مسجد دے چھت دے ٹیئر گاڈر۔ چل پئے آں گے اور چلنے آں جی۔ ایہہ تھوڑے شارٹ کٹ رستے لو ہو گیا۔ رکشے والے بھائی نوں کال کرتی ہیگی، اوہ وی اگے پہنچ جاندا اوتھے شہر وچ، اور اوتھے ایہناں ٹیئر گاڈر لے آنے آں گے۔ ویسے نا اللہ پاک دی رحمت ہون لگی ہیگی بھائی صاحب، بارش جیہڑی نا اوہدی پھوار شروع ہو گئی ہیگی، بریک بریک کنیاں پے رہیاں نیں، تیز بارش وی ہو سکدی ہیگی، لیکن کوئی نہیں، چلنے آں گے آپاں ہی۔ اللہ پاک دے گھر دا کم کرن جا رہے آں گے۔ انشاءاللہ تعالیٰ امید تے ہیگی آپاں رستے چ کوئی رکاوٹ نہیں بنے گی۔ اور ویسے مطلب ٹھنڈا موسم بنیا، بریک بریک پھوار چلی ہے تے ٹھیک ہے جی، تیز بارش نہ شروع ہو جائے، بس یہی ہے۔ چلو جی، چلنے آں۔ ہائے ہائے ہائے، کیا ماحول ہے ماشاءاللہ، چیک کرو جی۔ ادھر نال توڑ دی درخت نیں گے اور ٹھنڈی ہوا لگ رہی ہے۔ روڈ ولوں جاندے نا جی، اتنی ٹھنڈی ہوا نہیں لگنی سی۔ آئے ہائے۔ لیکن مٹی آ تھوڑی بہت ہی اڈ رہی ہیگی، نال آ بریک بریک کنیاں پے رہیاں نا، ہنے مٹی بیٹھ جاوے گی، فیر بڑی ٹھنڈی ٹھنڈی ہوا لگے گی۔ سورج بڑی کوشش کر رہیا نکلن دی، لیکن بدل تاں کور کر ہی لیندے نیں۔ ادھروں کنیاں ہی بریک بریک پے رہیاں نیں، ادھروں سورج وی نکل آیا ہیگا۔ موسم وی نا رنگ بدل رہیا ہے لوکاں دی طرح، پتہ ہی نہیں چل رہیا کہ بارش آوے گی یا نہیں آوے گی۔ اتھے ہن اتنی تیز دھپ نکل آئی ہیگی اور سامنے چیک کرو، او چیک کرو کتنے کالے شاہ بدل نیں گے، اتے آ رہے نیں کہ سورج نے انہاں نے کور کر تاں لینا۔ ویسے گل ایہدی واقعی ایویں ہوئی کھڑی ہے، لوکاں دی طرح نا رنگ ہی بدلی جا رہے، کدی کوئی رنگ وکھا دیندا، کدی کوئی رنگ وکھا دیندا۔ پر ٹھنڈے موسم دا فائدہ اٹھا کے بھینساں والے اپنی بھینساں چراون آ جاندے ہوندے نیں گے۔ انہاں نوں ہوندا ہے گرمی، بیچارے جیہڑے نا تھک جاندے نیں گے۔ ہن انہاں دے چھوٹے چھوٹے بچے وی کور کیتی پھردے نیں تے گرمی بچے بیچارے بیمار ہو جاندے نیں گے۔ اتھے گھاس وغیرہ وی کافی کھڑا کپاہ دے وچ، انہاں نوں چرا رہے نیں۔ جی، ایہہ کالے شاہ بدلاں تھلے اسی ہن آئے آں گے۔ ایتھے بارش آوے گی تے آوے گی بڑی تیز۔ کوئی نہ، آپاں سامان لے کے آئے آں، ٹھنڈا ٹھنڈا موسم ہیگا۔ ہالے تک ویکھ لو بارش نہیں آئی۔ ویسے جیویں بدل سی نا، ایتھے تیز بارش شروع ہوئی ہونی چاہیدی سی۔ دیکھ لینا، کی پتہ اگلے علاقے چ بارش ہو گئی ہووے تے ہن بدل آ رہے ہون، لیکن ایتھے ساڈے گھر والی سائیڈ تے پچھے اوتھے ہالے تک اوویں ہی جے نا دھپ نکلی ہوئی ہیگی۔ ایتھے شہر پہنچے کھڑے آں، اتھوں ٹیئر گاڈر لینے نیں نا، اور اس سائیڈ تے چیک کرو جی بدل کیویں ہو گیا۔ ہن ساڈے گھر والی سائیڈ تے بدل چلے گئے نیں، اتھے ہی اوویں ہی نیں گے، ادھر ہی بارش ہو رہی ہے۔ اتھے بریک بریک پھوار جی ہن پے رہی ہے، اگے بارش کوئی نہیں ہو رہی ہے جی۔ او دیکھنے آں نا، چلنے آں۔ شہر پہنچ گئے آں گے، باقی ہن نا ایہہ وی دکان بند ہی کرن لگے سی، انہاں کول ٹیئر گاڈر لینے آں، ادھر پئے ہوئے نیں جی۔ گاڈر وی ادھر دیکھنے آں گے، باقی ٹیئر انہاں کول پئے سی، ایہہ تھوڑے جیہے پرلے ہونے نا، ایہہ تاں تھوڑے جیہے ہیگے نا ہولے نیں گے آ ٹیئر، ایہہ اچھے والے نیں۔ انہاں کول، تہاڈے کول سب توں اچھے ہی پئے سی نا؟ ایہہ سب توں اچھا ہے۔ ہاں، سب توں اچھا ٹیئر انہاں کول ایہہ پیا سیگا اور ایہہ ہی لیا، وزنی ٹیئر جیہڑا ہوندا ہیگا، چنگا موٹا لوہا ہوندا ہیگا۔ باقی ادھر گاڈر وی نیں، گاڈر وی چل کے تہانوں دکھانا ہیگا۔ ایہہ تھوڑا جیہا موٹا لوہا آ جاندا اے، تھوڑا جیہا بریک آ جاندا ہیگا۔ فرق وی ایہدی پرائس the اچھا خاصا آ جاندا اے۔ اودھر چل کے گاڈر وی دیکھ لیندے آں، اچھے والے لینے نیں گے، کیونکہ اللہ دے گھر دا کم اے، اچھے طریقے نال ہی کروانا اے ان شاء اللہ تعالیٰ۔ کیہڑے پین ایدھر؟ نہیں، ایہہ والے۔ اچھا، اچھا۔ ایہہ والے ایدھر پئے ہوئے نیں۔ ویسے وی ٹھیک ہی اے، ویکھ لیں اودھر کیہڑا پیا اوہ وی۔ اندر ٹیئر کٹ رہے نیں، گل جیہڑی نا ڈن کر لئی ہیگی۔ بس اک واری تاں ٹیئر جیہڑا نا کٹ رہے نیں، گاڈراں دی ہالی تک نا فائنل کرنی۔ ہن ہور گاہک آ گئے نیں گے، امی جان اوہدے پچھے بیٹھیاں نیں، کیونکہ بارش جیہڑی نا ایتھے شروع ہو گئی ہیگی اور بہت ہی تیز اچانک بارش شروع ہوئی سی۔ ہن تاں تھوڑی جیہی نا بریک بریک کنیاں پے رہیاں نیں۔ پہلے تاں بہت تیز سی۔ اپنا رکشے والا نہیں ہالی تک آیا، پتہ نہیں اوہ کدوں آندا ہیگا، ہن ویکھنے آں۔ موسم تاں بڑا ٹھنڈا بن گیا ہویا ہیگا اور باقی ٹیئر گاڈر the final کر لیا ہیگا بھائی ہوراں جیہڑا نا، ہن فیر پیمنٹ کر دینے آں تے اس توں بعد فیر نا لوڈ کروا کے۔ شہباز بھائی پہنچ گئے نیں، بارش دے گلے ہو گئے ایویں نا۔ باقی ہن کٹوا لینے ٹیئر۔ ہاں، اودھر کوئی نہیں آئی۔ ہاں۔ اگے کائی نہیں، اگے فیر۔ ایویں بارش دا تاں کوئی نہیں واقعی پتہ ہوندا۔ ہاں، ایتھے تاں بہت زیادہ ہوئی بارش۔ بارش تاں رکن دا نام ہی لے رہی، ہن تاں سامنے ہویا ہی ہیگی۔ چلو دیکھنے آں گے۔ باقی ایدھر جی ٹیئر جیہڑے نا پہلے بھائی فرمائش پوری کر رہے نیں، کٹ رہے نیں گے، اس توں بعد فیر گاڈر وی کڈھ کے لوڈ کر کے لے چلنے آپے فیر۔ ماشاءاللہ جی بارش کافی ہو گئی ہوئی ہیگی، ہالی تک نا آسمان بجلی چمک رہی ہیگی۔ اور باقی اپنا ایہہ ٹیئر گاڈر لوڈ کرنے آں، کٹی گئے ہوئے نیں گے ٹیئر وی۔ اور بجلی مینوں لگدا فیر چلی گئی، اگے بجلی آئی سی، فیر چلی گئی ہیگی۔ چلو باقی ٹھیک اے، ہن فیر نا لوڈ کریے ٹیئر گاڈر، لے چلیے جی، اپنے گھر لے جانے نیں گے۔ اج اپنے گھر لے چلنے، صبح ایہناں نوں کلر وغیرہ کراں گے اور پرسوں فیر شہباز بھائی چک کے نا تے مسجد کول لے جاون گے، اوتھے رکھ کے کرنا کلر اور فیر سکن تے ٹائم لگے گا۔ اوتھے ساری ایہدی فیر جیہڑی اچھی طرح سیکیورٹی نہیں میں کر سکاں گا۔ بہتر ایہہ رہے گا اپنے گھر لے چلنے، اوتھے ایہناں نوں رنگ وغیرہ کر کے تے جدوں آپاں چھت تے پانے نیں نا فیر ٹیئر، اودوں ان شاء اللہ تعالیٰ فیر چک کے لے جاواں گے گھروں جی۔ اور شہباز بھائی وی ایتھوں نکل پئے نیں۔ بارش اتنی ہو گئی، دیکھو کتنی زمین جیہڑی نا تھلوں نرم ہوئی پئی، مٹی وغیرہ جیہڑی نا، اتنی زیادہ بارش ہو گئی۔ ٹھیک اے، موٹر سائیکل گلا ہویا پیا، نکل گیا آپاں وی ہن فیر۔ جی ساڈے علاقے چ ایتھے بہت زیادہ بارش ہو گئی، اودھر تاں کوئی نہیں اینی بارش ہوئی۔ میں سوچ رہیا سی اودھر بہت زیادہ بارش ہوئی اے۔ چیک کرو کیارے بھری گئے پئے، دریا بنیاں پئیاں نیں فصلاں۔ آہ سکیاں فصلاں دے وچ ہی پانی کھڑا ہویا، حالانکہ ایہناں جذب ہو جانا چاہیدا سی، فیر وی نا دیکھو آہ رونیاں ہوئیاں پئیاں نیں ایہہ ساریاں۔ چیک کرو، اوئے ہوئے ہوئے ہوئے، بھائی صاحب، کھڈے کیویں بھریجے پئے نیں۔ ایدھر تاں کھڈے بھریجے لگدے پئے نیں، ایدھر دریا راوی بنیا پیا اے۔ سیلاب دی طرح نا بارش آئی ہیگی ایتھے۔ اسی تاں فیر سیگے نہیں ایتھے۔ اودھر تاں ماڑی موٹی بوندا باندی ہوئی، اتنی زیادہ ہی بارش نہیں ہوئی، لیکن ایتھے تاں کیا ہی بات اے، ماشاءاللہ، اللہ پاک دی رحمت ہو گئی اے۔ میں کہنا کہ آپاں کم گئے سی، اللہ پاک نے اپنی لج رکھی کہ نہیں۔ اودھروں جدوں اسی نکلے آں نا، بارش رک گئی ہوئی سیگی، اور اودھروں جدوں اسی ایس علاقے چ آئے، ایتھے وی بارش رک گئی ہوئی ہیگی۔ مطلب کہ اسی بارش چ نہیں گلے ہوئے آں۔ دیکھو، ماڑے موٹے کوئی کپڑے گلے ہوئے ہون گے، ایہہ وی جیہڑے ہتھ نالوں چھٹے پے رہے نیں گے، نہیں تاں سکے ہی آئے آں گے۔ گئے ہی ایدھروں سیگے، اودوں بارش کوئی نہیں آئی ہیگی، اودوں آئے آں تے کوئی نہیں بارش آئی ہیگی۔ مطلب کہ آپاں اللہ پاک دے گھر دیاں سامان لون گئے سی نا، تے اللہ پاک نے اپنی لج رکھنی سی نا، آپاں نوں بارش چ تے نہیں نا کھجل کرنا سیگا۔ اور دیکھ لو، گئے وی سکون نال، سکون نال آ وی گئے آں گے۔ اور بارش جدوں آئی ہیگی، اودوں آپاں اوتھے خرید رہے سیگے ٹیئر گاڈر۔ آہ دیکھو کیارے کیویں فل ہوئے پئے بھائی۔ ایہہ فصلاں بڑیاں ہریاں بھریاں ہونیاں نیں ایس بارش نال نا، جیہڑیاں چھوٹی چھوٹی کھڑیاں نا فصلاں وڈیاں ہو جانیاں نیں، مطلب بہت زیادہ ایہہ نا گرو کر جانیاں۔ او جی بھائی صاحب، دریا بنے ہوئے نیں تے ہالی تک اگے اگے رستے کی ہو جائے پئے، بالکل نرم۔ چیک کرو جی، ساڈے گھر the front side, اور ایہہ چیک کرو جی، آئے ہائے، زیادہ پانی دی وجہ ساری اپنے گھر the front side بڑی اے صاف پئی اے، صاف کتے پئی، تھوڑی سک گئی اے ویسے۔ اوہ دیکھو فیر اوویں کھڈے جیہے بن گئے۔ چلو۔ Welcome back جی، گھر واپس اسی آ گئے سیگے، لیکن پرسوں اسی گھر واپس آئے سیگے، کیونکہ کل دا سارا دن تاں بجلی ہی نہیں آئی سیگی، کیونکہ پرسوں اتنی زیادہ بارش ہو گئی ساڈے ایتھے علاقے چ کہ بڑیاں جگہ توں نا تاراں وغیرہ ٹٹ گئیاں سی، جیویں کہ تاراں گزر رہیاں نیں نا بجلی والیاں، ایس طرح تاراں وغیرہ یا کھمبے وغیرہ گر گئے سی، جس وجہ توں نا فیر مطلب کہ کل دا سارا دن جے ایہناں ریپیئرنگ لگے رہے واپڈا والے، بجلی آئی نہیں۔ کل بارش تھوڑی بہت ہی ہوئی ہے، اتنی زیادہ بارش نہیں ہوئی۔ لیکن اج بھائی صاحب جی چیک کرو، صبح صبح the time ہے، تقریباً فجر دی نماز پڑھی ہے اور باہر دیکھیا ہیگا تے آندھی شروع ہو گئی ہیگی اور بدل جیہڑے نا، فیل کرو کتنی تیزی نال جا رہے نیں۔ چیک کرو۔ اور جیہڑی صورتحال بنی کھڑی بھائی صاحب، آیا تاں پرسوں ہی طوفان سی، ہن فیر طوفان آن لگا۔ ادھروں سائیڈاں چیک کرو، وائٹ وائٹ ہے نا، ادھر بدل ہی بدل نے سارے۔ ایہہ دیکھو، اوئے ہوئے ہوئے، ڈینجرس۔ مطلب جیہڑی سپیڈ جا رہے نیں نا، انج عام اکھاں نظر آ رہا، حالانکہ غور نال دیکھیا جاوے نا، فیر سپیڈ جاندے بدل نظر آندے نیں۔ لیکن اتھوں تاں بظاہر نظر آ رہا ہے کتنی تیزی نال بدل اندر جا رہے نیں۔ مطلب کہ تقریباً کوئی 10 منٹ ہوئے ہونے، اتھوں بدل اٹھے سیگے اور ساری جگہ جیہڑی نا اتھوں کور ہو گئی۔ اور آندھی دے نال نال نا بھائی صاحب جی، بریک بریک کنیاں وی پینیاں شروع ہو گئیاں نیں گیاں۔ اور اوہ بچے کے گئے نیں اوتھے نا، روڈ دے نال اک گھر سیگا وچاریاں دی نا، اس طرح ہی دیوار سیگی، دیوار ادھر گر گئی۔ مطلب کہ نا ہوا تیزی نال پئی نا، تے اوہ ہوا دی وجہ توں گر گئی ہے۔ ویسے درخت ہی گرن لگے، نہیں لگدا پیا۔ اوہ سامنے تہانوں نا کھجور دا درخت دکھانا، اوہ سارا کمب رہیا ہیگا۔ ادھر دیکھیا جی، مڈھ چوں ہل رہیا، اتنی تیزی نال کمبدا پیا۔ آہ دیکھو، مڈھوں ہل رہیا ہے، مطلب کہ نا تیز آ۔ وچارا کوئی پٹھے صبح صبح لے آیا۔ اور جی مسجد دی چھت دا سامان جیہڑا ہیگا، اوہ وی اپنے گھر آ گیا سیگا پرسوں۔ اور پرسوں رات نوں بہت زیادہ بارش ہوئی سیگی۔ کل دا سارا دن تاں فیر تھوڑا بہت موسم جیہڑا نا خراب رہیا، جیویں بریک بریک ہن پھوار پے رہی نا، بریک بریک کنیاں پے رہی نیں، اس طرح کل دی دیہاڑی سیگیاں۔ اوہ تقریباً گھنٹہ 2 گھنٹہ رہی سی، اتنی زیادہ بارش کل دے دن نہیں ہوئی ہے۔ اس وجہ توں نا، آہ دیکھو، اتوں نواں نواں لوہا سیگا، اوہنوں زنگال جیہی لگ گئی ہیگی، گلا ہویا ہیگا۔ کوئی نہیں، تے رنگ مار تے تھوڑا جیہا رگڑ دیواں گے تے بلکہ اونج وی تے اوہ کلر ہو جانا، فیر نہیں نکلدی ہیگی زنگال۔ اور ماشاءاللہ چھت دا سامان سارا آیا پیا ہیگا۔ انشاءاللہ تعالیٰ آپاں بہت جلد جیہڑا نا چھت وی مسجد دی جیہڑی نا ڈلوانے آں کہ موسم تھوڑا صاف ہوندا اوہ نا، وی آپاں چھت توں ڈبل کروانی ہیگی، اوہ توں ڈبل کروا کے ہٹیے تے اتوں بارش آ جاوے، اوہ سارے چھت دا مسالہ ہی لڑھ جاوے۔ اس وجہ توں میں بہتر سمجھ رہیا کہ کروں موسم تھوڑا صاف ہوندا نا، فیر جیہڑا نہیں یار ٹھنڈا ٹھنڈا موسم جیہڑے دے ہویا، جے دے ہویا کہ بارش نہیں آوے گی، انج بدل نہ ہویا ہوئے جے ڈینجرس، اس دے انشاءاللہ تعالیٰ مستری لا لواں گے اور آپاں جیہڑا نا اوہ چھت دا کم شروع کراں۔ ویسے کوئی پتہ نہیں، اودھر ریت والے بھائی نے ریت ہی نہ سٹتی ہووے، انہاں میں کہیا سیگا تے کوئی پتہ نہیں انہاں نے اوتھے نہ ریت سٹ دتی ہووے۔ چلو دیکھنے آں آپے جو وی بندا ہیگا، ریت ہی لڑھ جانی ہیگی تے بارش آ رہی ہیگی ساڈے کول۔ جیویں ساڈے علاقے بارشاں شروع ہو گئیاں نیں نا، اوہ ریت وی لڑھ جانی ہیگی مٹی دے وچ۔ دیکھ لواں گے آپے فیر جو وی بندا ہیگا۔ ہاں جی، اور انتظار دیاں گھڑیاں ختم ہو گئیاں، کیونکہ ماشاءاللہ بارش وی صبح صبح شروع ہو گئی ہیگی اور نال تیز ہوا چلی گئی۔ اوہ سامنے دیکھو نا، اور اوہ تیز ہوا دی وجہ توں جیہڑیاں کوئی فصلاں کھڑیاں سی نا، اوہ تھلوں جڑاں توں انہاں دی پہلے نرم ہوئیاں پیاں نیں، ساریاں ہی لیٹدیاں جا رہیاں نیں۔ جیویں کہ سامنے چیک کرو نا، تھوڑے بہتے کل دے دن سدھے ہوئے سی، اورلے ٹانڈے دے، دوسری دے جوار دے، تو فیر اوویں لیٹدی جا رہی ہیگی ساری جوار۔ اور بارش ماشاءاللہ اچھی خاصی ہو رہی ہے، ہے نا؟ اینوں کہندے نیں ساڈی پنجابی جھمب والی بارش۔ اس سائیڈ توں ادھر دی نا جھمب ہیگی، مطلب کہ کنیاں جیہڑیاں نیں ادھروں زور نال انج وجدیاں نیں، جیہڑی چیز تے وجن نا، اوہ فیر تھلے ڈگ جاندی ہیگی۔ اور عام دیواراں وغیرہ کوئی پتہ نہیں، اللہ خیر کرے۔ ہن فیر نہ بجلی نوں رولا بن جائے، بجلی نہ نہ ہووے۔ میرا پاور بینک سیگا تے اوہ وی میں تے بھل آیا سی اک گھر، اوہ لے آنا سیگا، اوہ مینوں یاد نہیں رہیا ہیگا۔ تے پاور بینک اگر گھر چ ہوندا تے کل دے دن میں کوئی ولاگ بنا لیندا، اوہدے وچ کوئی چارجنگ وغیرہ ہوندی تاں۔ تے پاور بینک ہی نہیں سیگا، نہ بجلی سیگی، فیر میں چارہ جی نہیں فون کیتا اور نہ کوئی ولاگ بنایا کل دے دن وچ۔ اللہ خیر کرے بھائی۔ ایہہ جیہڑا ڈینجرس ہے نا، جیہڑی آہ آندھی آ رہی ہیگی، ایہدے چ درختاں دے تنے ٹٹ جاندے ہوندے نیں گے، گلے ہو جاندے نیں نا درختاں تنے، وزن زیادہ ہو جاندا، فیر ایہہ ٹٹ جاندے ہوندے نیں گے۔ بارش دے وچ وچ ایتھوں کوئی نہ کوئی درخت جیہڑا نا، ایہہ تنا اتوں ٹٹ جانا ہیگا۔ مینوں زیادہ خطرہ اوہ کھجور دے درخت دا، اوہ بار بار انج انج زور دا ہلدا ہیگا، تھلوں جڑاں تک ہلدا ہیگا اتنا، مطلب کہ ہائٹ ہی اوہدی کافی ہیگی، ہن ٹٹ ہی نہ جاوے۔ اگے اک واری ٹٹے سی، ایویں دو وڈے درخت ہوندے سی، ایہناں نی وڈی اوہدی ہائٹ ہو گئی سی۔ ہائٹ جتنی زیادہ ہو جاوے، اتنا ہی جیہڑے نا آسانی نال ٹٹ جاندے ہوندے نیں جی۔ تے اوہ تاں ٹٹ گئے سی۔ ہن ویکھنے آں ایہناں دا کی بندا ہیگا آپے تے۔ ہاں، کدی تیز ہو جاندی بارش، کدی مٹھی ہو جاندی۔